فرمایا لے تؤمنو باللہ، چاہیے کہ تم ایمان لے کر آؤ اللہ پر۔ سانو کی چاہیے ننیا پویاں بندہ تعریفاں کردا رہے، ایمان نہ لے کے آئے۔ گل کلیاں تعریفاں نال نہیں بندی، گل گل منن نال بندی ہے۔ اے تینجی ہے نا بندہ آپ دے ابا جی دے کول بیٹھا ہوئے تے آکھے ابا جی تہاڈا چہرہ ویکھیا تے حج پئی ہوندی، ابا جی تہاڈا چہرہ ویکھیا تے عمرے پہ لبدے نے، ابا جی تہاڈے چہرے تو نور پہ ٹپکدا ہے، ابا جی میں تہاڈے تو صدقے جاواں، ابا جی میں تہاڈے تو قربان جاواں۔ تے ابا کہندا پتر قربان بعد جاویں تے مینوں پانی دا گلاس لیا کے پیا، کہندا نا ابا جی نا، جے میں پانی لین ٹر گیا پوتھو جاواں گا گلاس چکاں گا پانی بھراں گا لے کے آواں گا، اینی دیر تہاڈے چہرے دا دیدار کون کرے گا؟ تے میں تے محروم ہو جاواں گا نا، اینی دیر میں تہاڈے چہرے دے دیدار تو محروم ہو جاواں گا تے میں محروم نہیں ہونا چاہتا۔ دسو خا بھلا اے جڑا پتر ہے فرما بردار پتر ہے؟ اے جھوٹا ہے۔ اے جڑا پتر ہے نا اس پتر نو ایک ادھروں رکھنی چاہیے ایک ادھروں رکھنی چاہیے، بلکہ اے پتر لترا جوگا ہے۔ اللہ اللہ حضرات دی وقار بندہ نبی پاک دیاں تعریفاں کرے، عظمتاں بیان کرے تے گل منن دی واری آوے تے پھر میں صدقے جاواں میں قربان جاواں، تے جدوں گل منن دی واری آوے میں ملتان جاواں، انج گل نہیں بندی، انج گل نہیں بندی۔ اللہ فرماندے نے لتؤمنو باللہ، او کائنات دے لوگو ایمان لے کے آؤ، میرے نبی تے ایمان لے کے آؤ، اللہ پاک دی ذات ایمان لے کے آؤ۔ میرا دل کردا ہے میں جدوں بھی ایمان لے کے آن دی گل کراں تے میں امام دا معنی ضرور دسنا ہننا وا، کیونکہ لوکاں نوں امام دے معنی دا پتہ نہیں، امام دی ڈیفینیشن دا پتہ نہیں، اگے بھی کئی باری ذکر کیتا ہوئے گا لیکن پھر کراں تاکہ ذہن اندر گل پکی بیٹھ جائے۔ ایمان کہندے کنوں نے، ایمان کیدا نام ہے؟ حضرات دی وقار